ہاں جی چاچا موجی، کی حال نیں؟ خیر اے، اللہ دا فضل اے، سنا۔ سنیا سعودیہ وی رہے او تسی؟ اوئے آہو یار، کوئی سعودیہ رہیا کوئی 2 کو سال۔ أيوه، أنت معلوم عربي، ها؟ أيوه، شوية شوية كلام أعرف أنا۔ الحمدللہ، ما في مشكلة۔ ما في كله معلوم؟ لا، لا، في شوية شوية۔ شوية شوية۔ نص نص۔ اچھا، سعودیہ رہے او، پردیس کٹیا جے، ہیں؟ جی۔ تے کوئی گپ شپ سناؤ کوئی اوتھے پردیس دی، جیہڑے بندے دیکھدے نیں اکثر سعودیہ، دبئی توں جناب۔ او گپ کے سنانی، میں ٹر گیا سعودیہ، بھا لے گیا۔ اچھا۔ اوتھے گیا جناب۔ کیہڑے سن چ گئے او؟ 1999 دے اخیر تے۔ 1999 دے اخیر تے۔ ہاں، اوتھے گیا، سعودیہ گیا۔ دکان اوہناں لئی کھکھڑیاں دواݨیاں دی، سوق الربوے دے وچ۔ اچھا۔ مینوں آکھدے دکان بند پئی اے۔ میں کہیا بند پئی؟ کیہڑے شہر چ؟ ریاض شہر۔ ریاض شہر چ اگر کوئی بندہ دیکھ رہیا تے ضرور دسے۔ سوق الربوے۔ ٹھیک اے۔ اچھا، اوہ آخر تے نا ایدھر والی دکان اے۔ ٹھیک اے۔ او جناب، میں نواں نواں گیا، میں کہیا بھا یار انج کرو، لیاؤ کھکھڑیاں وی لیاؤ تے دواݨے وی لیاؤ اک گڈی۔ اک گڈی دواݨیاں دی سٹائی بھا نے۔ اچھا۔ اک کھکھڑیاں دی۔ ٹھیک اے۔ بہہ گیا۔ مینوں آکھدا ویچنا کس طرح؟ میں کہیا یار گل سن، پاکستانی آ جان دے، انڈین آ جان دے، ہاں۔ سکھ بھرا آ جان دے۔ ٹھیک اے۔ او یار میں ہن اوہ تے کھڑن دے ای نا۔ ہاں۔ اوہناں آکھیا ٹھیک اے۔ یعنی کہ اوہ آکھدے پئے عربی آ کے تے کی کرو گے؟ ہاں، کی کرو گے؟ ہاں۔ نہ تینوں انگریزی آندی اے تے نہ تینوں عربی آندی اے۔ صحیح۔ او میں کہیا یار دیکھی جائے دی، اللہ مالک اے، تسی سٹو۔ ہاں۔ او جناب ہویا کہ اوہناں نے کھکھڑیاں، دو گڈیاں آ گئیاں۔ اچھا۔ مینوں بہا چھڈیا بھا نے دکان تے۔ ٹھیک اے۔ او قدرت خدا دی، 22 سال عمر سی میری، اوس جوانی سی چنگی بھلی۔ اچھا۔ ایتھوں ددھ گھیو کھان والے مڑے جیہڑے ہوندے نیں، اوہناں نوں تاں پتہ اے نا۔ ہاں۔ پنج چھ مجھاں اوس بابے نے رکھیاں ہوئیاں، جتیاں مار مار کے ددھ پیاندا آ۔ اچھا۔ ڈنڈے پھیر پھیر کے۔ ٹھیک اے۔ تے او جناب آ گیا اک فلپائنی۔ فلپائنی؟ فلپائنی آ گیا۔ ٹھیک اے۔ فلپائنی آ گیا تے میرے کول پنگا لے بیٹھا۔ پنگا کے لیا؟ فلپائنی جیوں ای آیا نا تے میرے دکان دے اگوں لنگھا نا تے میں اوہنوں باہوں پھڑ لیا۔ ماڑی موٹی انگریزی آندی سی۔ اچھا۔ انج اینا پتہ آ کہ بھن تروڑ میں کر لیندا آ۔ ٹھیک، جوڑ لا لیندے او۔ جوڑ میں لا لیندا آ۔ میں اوہنوں نا فلپائنی نوں پھڑیا، پتلا جیہا فلپائنی، لما چنگا قد، حالانکہ فلپائنیاں دے قد چھوٹے ہوندے نیں۔ جی، ہاں جی، گل۔ اوہ پتہ نہیں کتھوں لما، اچھا، پیدا ہو گیا آ۔ او میں نا اوہنوں آکھیا، میں کہیا، "ہیلو فرینڈ، لک۔" ہاں۔ اوہ کھلو گیا۔ جیوں ای تھوڑا نیڑے لگا نا، ہاں، تے بیوقوفی میرے کول ایہہ ہو گئی، میں نا اوہنوں ایتھوں پھڑ لیا۔ چاچا تے پھڑ کے نا میں زور دا آکھیا، "Hello friend, look this watermelon, red and sweet." او میرے کول ہتھ اوہدا زور دا گھٹ کتا۔ اچھا۔ او ہتھ گھٹ کتا تے او جناب اوہدا پھر گیا میٹر۔ اچھا۔ اوہنے آکھیا کہ ایہہ جیہڑا نا مینوں ہاں، اوہنے آکھیا کہ مطلب ایہنے میرے نال زیادتی کیتی۔ اچھا۔ او جدوں ہتھ تھوڑا زور دا یعنی کہ لڑائی کر لیا میرے نال۔ ہاں۔ او ہن ساڈے وچ تے اوہناں وچ زمین آسمان دا فرق اے۔ ٹھیک اے۔ او جدوں میں اوہدا ہتھ زور دا گھٹیا نا تے مینوں آہدا، "Do you not touch me." اچھا۔ اگوں میری انگریزی ختم۔ اچھا۔ عربی میں نہیں بول سکدا آ، پنجابی تے اردو ای آندی اے۔ اچھا، تسی فیر پنجابی شروع ہو گئے؟ میں فیر نا دیکھیا تے نال ای نا ایدھر ساڈیاں بھیناں کوئی مستشفے دے وچ نا لیڈی ڈاکٹر ہیگیاں، اچھا۔ نرساں تے لیڈی ڈاکٹراں، اوہ پراں کھلوتیاں۔ اچھا۔ جیویں اوہنے آکھیا نا، "Do you not touch me." ہاں۔ تے اوہ جیویں اوہ زور دا بولیا نا، تے جناب اوہناں دا دھیان ساڈے ول آ گیا۔ اچھا۔ اوہناں آکھیا، "ہن دیکھو ساڈا بھرا پنگا تے لے بیٹھا اے۔" اچھا۔ او نہ ایہنوں انگریزی آندی اے۔ سمجھ نہیں آندی کدھر۔ سمجھ نہیں آندی، ہن کرے دا کی، دیکھیے کردا کی اے۔ اچھا۔ یقین کر کہ میرا پھر گیا میٹر، میں اوہنوں پنجابی دے وچ ایڈی وڈی گال کڈھی۔ فلپائنی نوں؟ فلپائنی نوں۔ اچھا۔ او میں کہیا، انگریزی نہیں آندی تاں کی اے؟ او جناب ہس ہس کے دوہریاں ہو گئیاں، جیویں میرا دھیان پیا نا، ہسدیاں ای ہسدیاں ہن پئیاں۔ اچھا۔ تے میرا سر نیواں، پہلاں میرا ویسے دھیان کوئی نہ پیا اوہناں نال۔ اچھا۔ او جناب مطلب جیویں فلپائنی غصے چ او پیا جاندا تے او وچاریاں آ گئیاں، کہندیاں نیں، "لالا جی گل سنو۔" میں کہیا، "جی۔" او وچ وڈیاں ای آ دو چار، عمر بہت زیادہ۔ مینوں آکھدیاں، "پتر، اک گل تے دس۔" میں کہیا، "جی۔" ہاں۔ "ایہہ کنی تعلیم اے تیری؟" اچھا۔ میں کہیا، "خالہ جی، صحیح دساں؟" آکھیا، میں کہیا، MBBBBF۔ اچھا۔ او سوچیں پے گئیاں، MBBBBF کی ہوندا اے؟ اچھا۔ مینوں آکھدیاں نیں، "صحیح دس۔" ہاں۔ میں کہیا، "مڈل بار، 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 بار فیل۔" جو میں اینی گل کہی، "تیرا علاج اے، تینوں او مطلب کدے ڈنڈے مارنا چنگا آ۔" ہاں۔ میں کہیا، "باجی، خالہ آئی اے"، تے او آپوں وچارا بچ کے ٹر گیا۔ ہاں۔ ایسا ہووے کسے ویلے بندہ پھسیا ہوندا نا، ہاں جی، گل۔ ایہو جیہے میدان دے وچ بھائی نکلنا بڑا اوکھا ہو جاندا۔ چاچا، تہاڈے بڑے فین نیں سعودیہ چ، بندے ویڈیو دیکھدے نیں، اکثر کمنٹ کردے رہندے نیں۔ السلام علیکم، كيف الحال يا أخو زين؟